پھر ماہ رمضان المبارک عظمت احترام دل کے اندر بٹھا اپنے والدین دا ادب کر احترام کر انہاں دی خدمت کر انہاں دی تابعداری کر جڑا حکم اللہ رسول دے قرآن دے مطابق کہندے نے انہوں من سینے نال لا جڑا حکم قرآن و سنت دے مطابق نہیں کہندے خلاف کہندے نے وہ حکم نہیں مننا باقی انہاں دی خدمت ضرور کرنے کیونکہ رب دا قرآن فرماتا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے والدین دے نال احسان فرماؤ یہ تک فرمایا کہ انہوں اف تک نہیں کہنا ذرا بولتا صحیح مدد نام سبحان اللہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار دا بیٹا باپ دی بارگاہ چرن کرتا ہے ابا جان جنگ لڑ رہے سی تساں میری تلوار دی زد تھلے آئے سی میں تو انہوں باپ سمجھ کے چھوڑ دیتا سی ابا جان اگر میں تو آدھی زد تلوار دی زد تھلے آ جاتا تو سا کی کرنا سی تو آپ فرماندے نے بیٹا اگر تو میری تلوار دی زد تھلے آ جاتا تو میں تینوں بیٹا سمجھ کے اپنا لال سمجھ کے چھوڑ نہیں سی دینا بلکہ نبی دا نافرمان سمجھ کے قتل اڑا کے رکھ دے اللہ اکبر کبیرہ یعنی نبی دے یارہ نے سامنو درس دے دیتا ہوئے باپ نے بھی بیٹے نے بھی درس دے دیتا ہوئے کہ جب حکم نبی دے خلاف ہوئے وہ نہیں ماننا جیڑا مطابق ہوئے وہ مان لینا سینے نال لانا بولتا سے سبحان اللہ یہ میرے نبی دے یار نے جنہاں دے بارے حضور علیہ السلام نے فرمایا ہے میرے یار جنتی نے اللہ دے قرآن نے یہ منال جنت وعدہ فرمایا ہے کل وعد اللہ الحسنہ اللہ دا قرآن فرماؤں ہے میں اپنے نبی دے یارہ دے نال جنت وعدہ فرما لیا سکتے جاؤں میرے ملت دے نوجوانہ توجہ فرمانا دوسری روایت سن حدیث مبارک دے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سے کہا روایت فرماتے نے حضور علیہ السلام نے ارشاد فرمایا اس آدمی نے فرمایا نگ خاک لودہ ہوئے جس دے سامنے میں محمد کا نام لیا جاوے پھر میرے تے درود و سلام نہ پڑے قربان جاواں صدقے جاواں حضور فرماتے نے اس آدمی دی نگ خاک لودہ ہوئے جڑا ماہ رمضان المبارک دا مہینہ پاوے پر اپنی بخشش نہ کروا سکے تیسرا نبی علیہ امام نے فرمایا اس شخص نے فرمایا نک خاک لودہ ہوئے جڑا ماہ رمضان المبارک دا مہینہ پاوے اپنے والدین کی خدمت کر کے داخل الجنت وچ داخل نہ ہو سکے دیکھو کتنا زور دیتا گیا ہے ناچیزاں تے آج اسی دا پرواہ نہیں کرتی غیران دے طریقے کار ساڑھے ترا گئے ہیں میں کہتا ہوں ناما جدو بچیاں تعلیم اللہ دے قرآن دی دیاں گے مصطفیٰ دے سونے فرمان دی دیاں گے تربیت قرآن و سنت اور بزرگار دین دے حوالے نہ کریں گے جنہیں بزرگار دین دی تربیت ہوئی اللہ دے قرآن دے مطابق مصطفیٰ دے فرمان دے مطابق قسم خدا دی کار کرنا کدے بھی تو ادا بچہ تو ادا نافرمان نہیں ہوگا یار میں اپنی گل کرنا میں اللہ دے قرآن دی تعلیم حاصل کیتی مصطفیٰ دے سونے فرمان دی تعلیم حاصل کیتی بزرگان دین دی صحبت دے اندر میرے آماں جنہ جیڑے بزرگان دین تاجدار گھوڑا پیر سید مہر علی شاہ دی صحبت وچ رہنے جیڑے اونا دی صحبت وچ رہنے ناچیز اونا دی صحبت وچ رہنے جنہ دا نام خواجہ محمد شفیع چشتی گولڑوی رحمت اللہ تعالیٰ آپ سید امام الاولیاء پیر سید امام علی شاہ صاحب سرکار دی صحبت چلائے آپ اگو شاہ صاحب تائیدارے گولڑا سرکار دی صحبت چلائے میرے مرشد باغ فرماندے ہونے سن بولتا ہوں بندی ہے جان پر چپ رہتا ہوں بندی ہے ایمان پر چپ رہنے سے حق کا بیان اچھا کروڑوں چالوں سے ایمان اچھا آپ فرماندے رہے
ایمان میں صبح بھی فجر دی نماز کے بعد بھی درس دیتا ہے وَهُوَ مُؤْمِنٌ فرمایا اللہ دی رحمت کا حصہ انہوں ہی ملنا وَهُوَ مُؤْمِنٌ جڑا صاحب ایمان ہو بیٹا تے ساڈے بزرگاں نے کیوں ایمان تے زیادہ ترجیح دیتی ہے کیوں زور دیتا ہے اس وجہ تو دیتا ہے کہ دنیا داراں دی چالاں تو انہاں دی جاناں تو بچ جائے گا اپنے ایمان کو محفوظ لے کے قبر وچ لے جائے گا سنگے ولایت لے کے چلا کے اللہ اکبر کبیرہ کیونکہ بنا اس کے نبی جو پڑھتے ہیں بخاری آتا ہے بخار کو نہیں آتی بخاری سک جا قربان جا میرے ملت نوجوانہ توجہ فرما تیسری روایت سن تیسرا فرمان سنا میرا دلال دا حضور علیہ السلام نے ارشاد فرمایا اس